آتيتكم من كتاب وحكمة صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب الله اللهم صل وسلم دائما أبدا أبدا على حبيبك خير الخلق كلهم اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام حضور آقا کل مولائے کل دانائے سبل ختم الرسل سید مرسلہ غم گسار زماں دستگیر جہاں حامی بے کساں محبوب انس و جاں احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ نازج حمد و صلاۃ و بعد نہایت ہی واجب الاحترام محترم المقام حضرات علماء کرام فصیح اللسان شیریں لسان ثنا خانان صاحبان قرب و جوار تو تشریف فرما محتشم و معظم و مکرم سامعین و حاضرین یہ اجدہ خوبصورت عظیم الشان فقید المثال سالانہ پروگرام بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انعقاد پذیر دعا ہے خلاق عالم جل جلالہ دی بارگاہ ساڑی حاضری قبول فرمائے اور اللہ تعالی ساڑے بھائی عزیزم محترم جناب عابد حسین خان اور انہ دے لخت جگر عاشق مصطفیٰ عاشق حضور پیر سیال لجپال بھائی صابر حسین سیالوی حافظہ اللہ تعالی اللہ تعالی اس باپ اور اس بیٹے دی کاوش نو قبول و منظور فرمائے آمین اور اللہ تعالی اسی طرح تا قیامت اس ڈیرے نو اس وسطی نو اور اس جگہ نو اپنے تے اپنے محبوب علیہ السلام دے ذکر پاک تو آباد فرمائے آمین واجب الاحترام آپ احباب نے طالب علم تو قبل دو پر مغز خطاب بھی سماعت فرمائے اور الحمدللہ ثنا خانہ نے صاحبان نو بھی تسی توجہ دنال سماعت فرمایا تے انشاءاللہ طالب علم تو بعد بھی یہ سلسلہ جاری و ساری رہنا ہے دعا کرو اللہ پاک اسا ساریاں دا پڑھنا قبول و منظور فرمائے واجب الاحترام قرآن مجید دے جڑے الفاظ تلاوت کی تن اللہ تعالیٰ نے ان لفظ ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ سب تو پہلے یہ بات ذہن نشین فرما لو اللہ نے عالم ارواح چ دو جلسیاں دا پروگرام ترتیب فرمایا جڑا پہلا جلسہ سی اللہ نے اس پہلے جلسے چ حضرت آدم علیہ السلام تو لے کے آخری انسان تک جتنے بھی انسانہ نے دنیا چ مبعوث ہونا سی انسانہ نے دنیا چ آونا سی اللہ نے ساریاں دی ارواح نو جمع فرما کے ایک وعدہ لیا فرمایا کہ الستو بربکم کیا میں تو آڈا رب نہیں اس پروگرام چ میری روح بھی تو آڈی روح بھی 75 دی ارواح بھی 7 جھوکاں دیاں
روحاں اسی طرح پورے عالم دیاں روحاں پورے عالم دی ارواح بیک زبان رب کریم دی بارگاہ عرض کیتا قالو بلا کیوں نہ تو ساڈا رب ہے ساڈا پروردگار ہے کوئی دنیا آ کے مننے کوئی دنیا آ کے بھاویں نہ مننے جڑے ویلے یہ توحید دا جلسہ ختم ہویا اللہ تعالیٰ نے مڑ اس جلسے تو بعد ایک اور جلسے دا اعلان فرمایا اور اس جلسے دا نام میلاد مصطفیٰ آمد مصطفیٰ اور اللہ نے اس جلسے نو قرآن مجید دے انہاں لفظاں بیان فرمایا جڑے میں تواڈے سامنے عرض کیتے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ نے اس جلسے چ ہر طرح دے انسان دی ارواح نو جمع نہیں فرمایا بلکہ خلاق عالم جل جلالہ نے اس جلسے صرف حضرات انبیاء کرام علیہم السلام دی ارواح نو جمع فرمایا اور جمع فرما کے رب العالمین نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ فرمایا میرے حبیب وہ وقت یاد کرو جدو اللہ نے نبیوں تو وعدہ لیا عالم ارواح ہجے کوئی بھی روح اس دنیا دے وچ نہیں آئی اللہ عز و جل نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ جدو اللہ نے عالم ارواح وچ نبیاں دی ارواح تو اے وعدہ لیا وہ وعدہ کی ہے فرمایا کہ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ فرمایا میرے نبیوں فرمایا میرے رسولوں میں تانوں کتاباں بھی دیواں گا لما آتیتکم من کتاب میں تانوں چھوٹیاں کتاباں بھی دیواں گا میں تانوں وڈیاں کتاباں بھی دیواں گا لما آتیتکم من کتاب فرمایا میں تانوں تورات بھی دیواں گا میں تانوں انجیل بھی دیواں گا میں تانوں زبور بھی دیواں گا لما آتیتکم من کتاب میں تانوں صحائف موسیٰ بھی دیواں گا میں تانوں صحائف ابراہیم بھی دیواں گا لما آتیتکم من کتاب فرمایا خالی میں کتاباں نہیں دیواں گا بلکہ قرآن دے اگلے الفاظ نے فرمایا وَحِکْمَةً اے نبیوں میں تانوں حکمتاں بھی دیواں گا اے نبیوں میں تانوں شانہ بھی دیواں گا اے نبیوں میں تانوں مقام بھی دیواں گا اے نبیوں میں تانوں عظمتاں بھی دیواں گا اے نبیوں میں تانوں رفعتاں بھی دیواں گا اے نبیوں میں تانوں کافراں دے مقابلیاں دے وچ میں کامیابیاں بھی دیواں گا میں سب کچھ عطا کراں گا فرمایا کہ ثم جاءکم رسول فرمایا پر میری شرط وے ثم حرف شرط فرمایا کہ ثم جاءکم رسول فرمایا تسا ساریاں تو بعد ایک رسول آئے گا ذرا توجہ کرنا حضرات محترم ثم جاءکم رسول او جڑی رسول دے اتے تنوینے اے جڑی رسول دے اتے جڑیاں دو پیشانے اے پیشان دستیاں نے فرمایا کہ ثم جاءکم رسول فرمایا تسا ساریاں تو بعد ایک عظمت والا رسول آئے گا
ثم جاءکم رسول، فرمایا او رسول آئے گا او جدیاں شانہ تورات وچ بھی لکھیاں ہونیاں نے، فرمایا او رسول آئے گا او جدیاں شانہ انجیل دے وچ بھی لکھیاں ہونیاں نے، فرمایا او رسول آئے گا ثم جاءکم رسول، فرمایا او رسول آئے گا جتوں جتوں تک میں خدا وا اتوں اتوں تک او مصطفیٰ بن کے آئے گا۔ تینوں میں سادے لفظاں دے وچ سمجھادا جاواں، فرمایا کہ ثم جاءکم رسول، فرمایا او رسول ہوئے گا، میں تصور دی دنیا دے وچ عرض کردا جاواں، فرمایا الف لام میم جی دی شان دے وچ او سیقول السفہاء جی دی شان دے وچ تلک الرسل فضلنا بعضهم علی بعض جی دی شان دے وچ لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون جی دی شان وچ والمحصنات من النساء جی دی شان دے وچ لا يحب اللہ الجار بالسوء من القول جی دی شان دے وچ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ جی دی شان وچ وَلَوْ أَنَّنَا نَزَّلْنَا إِلَيْهِمُ الْمَلَائِكَةَ جی دی شان دے وچ قَالَ الْمَلَأُ الَّذِينَ اسْتَكْبَرُوا جی دی شان دے وچ وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ جی دی شان دے وچ يَعْتَذِرُونَ إِلَيْكُمْ إِذَا رَجَعْتُمْ إِلَيْهِمْ جی دی شان دے وچ وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا جی دی شان دے وچ وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ جی دی شان دے وچ رُبَمَا يَوَدُّ الَّذِينَ كَفَرُوا لَوْ كَانُوا مُسْلِمِينَ جی دی شان وچ سُبْحَانَ الَّذِي أَسْرَى بِعَبْدِهِ جی دی شان وچ قَالَ أَلَمْ أَقُلْ لَكَ إِنَّكَ لَن تَسْتَطِيعَ مَعِيَ صَبْرًا جی دی شان وچ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون جی دی شان وچ قد افلح المؤمنون جی دی شان وچ وقال الذين جی دی شان وچ امن خلق السماوات والارض جی دی شان وچ اتل ما اوحي اليك من الكتاب جی دی شان وچ ومن يقنط منكن لله ورسوله جی دی شان وچ وما لي لا اعبد الذي فطرني جی دی شان وچ فمن اظلم ممن كذب على الله وكذب بالصدق اذ جاء جی دی شان وچ الیہ يرد علم الساعة جی دی شان وچ حامیم تنزیل الکتاب من اللہ العزیز الحکیم جی دی شان وچ قال فما خطبكم ایها المرسلون جی دی شان وچ قد سمع اللہ قول التي تجادلك في زوجها جی دی شان وچ وتبارك الذي بيده الملك وهو على كل شيء قدیر جی دی شان وچ اما يتساءلون و جی دی شان وچ ثم جاءکم رسول، فرمایا تواڈے تو بعد او رسول آئے گا، اے انگلی دا اشارہ کرے گا چانو چیر کے رکھ دے گا، فرمایا تواڈے تو بعد او رسول آئے گا جڑا سورج مغرب دے وچ غروب ہو چکیا ہوئے، فرمایا او دے ول اشارہ کرے گا ڈبا سورج واپس موڑ دے گا، فرمایا کہ ثم جاءکم رسول، فرمایا تسا ساریاں تو بعد او رسول آئے گا، فرمایا تسا ساریاں تو بعد او رسول آئے گا، فرمایا کہ جڑے پاس اشارے کردہ جائے گا اس پاس رحمت تے نظارے ہوندے جانے نے، فرمایا کہ ثم جاءکم رسول، او رسول آئے گا جڑا خالی رسول بن کے نہیں آئے گا بلکہ سید المرسلین بن کے آئے گا، فرمایا کہ ثم جاءکم رسول، او خالی نبی بن کے نہیں آئے گا بلکہ امام الانبیاء بن کے آئے گا، فرمایا کہ ثم جاءکم رسول،
او خالی زمین والیاں دا رسول بن کے نہیں آئے گا، آسمان والیاں دا رسول بن کے نہیں آئے گا، بلکہ جتو تک میری خدائی ہوئے گی اتو تک ایدی مصطفیٰ ہوئے گی، جس تا میں خدا اس تا اے مصطفیٰ، جس تا میں رب اس تا اے رسول، جیدہ ترجمہ میرے آقا اعلی حضرت امام اہل سنت رحمت اللہ کی تعالی علیہ نے اپنے لفظیں انج کیتا. میں بس گل ختم کرن لگا ہوا. بریلی دے امام نے جڑا ترجمہ کیتا ثم جاءکم رسول، آپ فرماندے نے جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی. او بریلی دے امام دے کلام دے اتے جھوم جایا کرو، سمجھ آوے تے پھر بھی، او نہ سمجھ آوے پھر بھی جھوم جایا کرو. او جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی ان کا تمہارا ہمارا نبی، ان کا تمہارا ہمارا نبی، تمہارا ہمارا. ذرا ہاتھ ذرا اپنے ذرا ہاتھ ذرا اپنے میانے وچ باہر کڈو نا، ذرا ہاتھ فضاواں دے وچ بلند کرو نا، اور تاکہ جتے بھی مصطفیٰ دا گستاخ ہے، مصطفیٰ دا بے ادب ہے، او سن لوے باویں رات تے 11 توتلا ٹائم ہو جاوے، اے بھاویں بھینیاں دا، اے بھاویں وستیاں دا تے بھاویں ڈیریاں دا ماحول کیوں نہ ہووے، او جڑے ویلے نبی دی بات ہووے تے بھاویں بستیاں دے وچ، بھاویں ڈیریاں دے اوتے تے بھاویں بھینیاں دے اوتے رہن والے کیوں نہ مصطفیٰ دے دیوانے ہون، رات دے پچھلے پیر بھی پڑھ دینے ان کا تمہارا ہمارا نبی، ثم جاءکم رسول، فرمایا ساریاں دا سردار بن کے آئے گا، فرمایا مصدق لما معکم، فرمایا نبیو اور رسول آئے گا جڑا ساریاں تو بعد آئے گا، ساریاں دی تصدیق کرد آئے گا. اسی حضرت آدم علیہ السلام دا کلمہ نہیں پڑھ دے پر آدم علیہ السلام نو مننے آ، حضرت شیس دا کلمہ نہیں پڑھ دے پر شیس نو مننے آ، حضرت نو دا کلمہ نہیں پڑھ دے پر حضرت نو من دے گا. اسی کیوں من دے گا؟ اس وجہ تو مننے آ، سانو دسیا مصطفیٰ نے وے، فرمایا مصدق لما معکم، تواڈیاں تصدیقاں کردائے گا، لَتُؤْمِنُنَّ نبی وَلَا تَنْصُرُنَّ، تُؤْمِنُنَّ دی نون دے اتے بھی شد ہے، تُؤْمِنُنَّ دی نون دے اتے بھی شد ہے، سبحان اللہ. تُؤْمِنُنَّ دی نون بھی ثقیل ہے تے اگے تنصرنہ دی جڑی نون ہے او بھی ثقیل ہے. پتہ ہے نون دستی کی ہے، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّ، فرمایا نبیو اگر وہ تواڈے وچوں کسے دے دورے چ آ جاوے، اے نہیں ویکھنا کہ تسی نبی ہو، اے نہیں ویکھنا کہ تواڈیاں کتاباں چلدیاں پیاں، اے نہیں ویکھنا کہ ساڈے کلمے چلدے پین، اے نہیں ویکھنیاں کہ ساڈیاں شریعتاں پیاں چلدیاں، ساڈے قانون دے ساڈے راج دے ساڈے رواج پہ چلدے. فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ، فرمایا جی دے مرضی دار دے وچ آ جاوے
اپنی نبوتاں نو چھڈ کے اپنی رسالتاں نو چھڈ کے اپنے کلمے چھڈ کے اپنی شریعتاں نو چھڈ کے وہ اپنے قانون تے اپنے راج تے رواج چھڈ کے جدو او آ جاوے او دے مقتدی بن جانا انہوں اپنا امام. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، تاجدار ختم نبوت. سلامت رہو. فرمایا گل خالی اتنے ختم نہیں ہوئی. وَلَا تَنْصُرُنَّ، فرمایا جس طرح او تبلیغ کرے گا فرمایا او دی تبلیغ دے وچ بھی او دی نصرت کرنی ہے، تبلیغ دے وچ او دی معاونت کرنی ہے. پھر اس وجہ تو علماء کرام نے بڑا حسین ایک نکتہ لکھا. قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام آؤں گے. توجہ کرنا، بات ختم. حضرت عیسیٰ علیہ السلام آؤں گے. عیسیٰ علیہ السلام نبی ہیں، آکھو بے شک. حضرت عیسیٰ نبی ہیں، حضرت عیسیٰ رسول ہیں، حضرت عیسیٰ صاحب شریعت ہیں، حضرت عیسیٰ صاحب کلمہ ہیں، حضرت عیسیٰ صاحب کتاب ہیں. حضرت عیسیٰ علیہ السلام آؤں گے قرب قیامت. کیا اپنی نبوت لے کے آؤں گے، اپنی رسالت لے کے آؤں گے، اپنی کتاب لے کے آؤں گے، اپنی شریعت لے کے آؤں گے، اپنا قانون لے کے آؤں گے؟ نہیں نہیں نہیں، کعبے دے رب دی قسم ہے عیسیٰ علیہ السلام آؤں گے کلمہ حضور دا پڑھتے آؤں گے اور حضور دی شریعت دے مطابق نمازاں بھی پڑھن گے، حضور دی شریعت دے مطابق جہاد بھی کرن گے، حضور دی شریعت دے مطابق نکاح بھی کرن گے، حضور دی شریعت دے مطابق اپنے دنوں بھی گزارن گے تے اپنی راتاں بھی. کیا بات ہے، سبحان اللہ. لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، فرمایا تواڈے وچ اگر کسی دے دور وچ او میرا رسول آوے ادو تے ایمان بھی رکھنا ہے تے او دی مدد بھی کرنی ہے. تے مڑ اگے اللہ پاک نے فرمایا قال اقررتم، اے حمزہ استفہامی ہے. قال اقررتم، فرمایا میرے رسولو میرے نبیو کیا تسی اقرار کر لیا، تسی تسلیم کر لیا؟ اقررتم استفہامیہ، آپ ادھر توجہ کرنو نا. اقررتم، کیا تسی اقرار کر لیا، تسی تسلیم کر لیا؟ تو سارے نے بیاک زبان کی عرض کی تھا. قالو اقررنا، قالا نہیں قالا بھی نہیں، فرمایا کہ قالو آدم تو لے کے عیسیٰ تک ساریاں نے بیاک زبان رب کریم دی بارگاہ عرض کی تھا. قالو، سارے بولے اقررنا، پروردگار اسی مان لیا، تسلیم کر لیا. پھر اللہ نے فرمایا ان سنو، فرمایا قال اقررتم واخذتم علی ذالکم اسری قالوا اقررنا. پھر فرمایا قال فشہدوا، فرمایا تسی بھی گواہ ہو جاؤ، وانا معکم من الشاہدین، میں بھی تواڈے نال گواہاں دے وچوں شامل ہو جانا وا. پتہ چلا اے حضور علیہ السلام دی عظمت، اے حضور دی شان، اے حضور دا مقام. اور آخر پیغام ذرا سندا جا. جڑے نبی دی خاطر سارا کچھ، جڑے نبی دی خاطر ٹینٹ، جڑے نبی دی خاطر لائٹاں، جڑے نبی دی خاطر ساؤنڈ، جڑے نبی دی خاطر گلیاں بازاراں نو سجایا گیا، جڑے نبی دی خاطر اے سارا کچھ قربان کیتا گیا، اس نبی دے آن دا کوئی نہ کوئی مقصد. واہ جی واہ. سرکار دے آن دا مقصد خالی گل اتنے نہیں مکنی کہ جشن منا لو، اتنے نہیں مکنی کہ خالی بازار سجا لو، اتنے نہیں مکنی کہ خالی ٹینٹ لا لو، اتنے گل نہیں مکنی کہ خالی گلے پھاڑ کے بول لو، بلکہ کعبے دے رب دی قسم ہے جب تک صدیقی بن کے حضور نو نہیں مننا گے اور حضور دی نہیں مننا گے اتنی دیر تک ایمان دی تکمیل نہیں ہو سکتی. آج تو بعد اسی چند بندے بیٹھے ارادہ ضرور کر دے جاؤ انشاءاللہ جڑا بھی مصطفیٰ دا پیغام ملیا او دے اتے عمل کرن دی کوشش بھی ضرور کرانگے. اللہ کریم اسا ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے.